ان میں بلا تاخیر دعوت دینا ہمارے لاہور تو آئے مہمان محترم جناب حافظ یاسر اکبر صاحب انہاں دے خطاب تو پہلے بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ تشریف لیاں دینے حافظ یاسر اکبر صاحب الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أو كما قال النبي صلى الله عليه وسلم أي الأعمال أحب إلى الله قال الصلاة لوقتها قلت ثم أي قال بر الوالدين قلت ثم أي قال الجهاد في سبيل الله ما ایک بہشت دا بوٹا تے ٹھنڈیوں جس دی چھاں در در تکے پین انانو تے مر گئی جلا دی ماں ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے درود و سلام امام کل ختم الرسل انسانیت دے معلم اعظم کائنات دے رہبر و رہنما میرے تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے محترم بزرگوں عزیز ساتھیوں نوجوان بھائیوں اللہ تعالیٰ دا احسان ہے کہ اللہ نے اچھے 7 ماہ بعد دوبارہ ملاقات دا موقع نصیب فرمایا
دعا فرماؤ اللہ اج دی ساڈی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل ماشاءاللہ جماعت دے مایا ناز خطیب مولانا ابو بکر صدیق صاحب ماشاءاللہ بڑا جاندار شاندار خطاب فرما رہے سن۔ اللہ جاندہ ہے کہ اتنا مزہ آ رہا سی، دل کردہ سی کہ عشاء ٹائم تک رہنا دا خطاب ہوندہ۔ سیریس بات کر رہے ہیں، چند دن پہلے میں نے ایک لائیو بیان سن رہا صاحب قصور اندر عبدالشکور برگ صاحب علی مسجد صبح ٹائم، تو میں کافی دیر سنیا موت دا فکر آخرت دا بیان کر رہے سن۔ دعا فرماؤ اللہ بزرگا کو اور زیادہ دین دا کملے اچھی کو آمین۔ اور ماشاءاللہ میرے شاگرد قاری ساجد محمود صاحب حافظہ اللہ تعالی صلہ رحمی دے حوالے نال گل کر رہے نے، کارے سن دعا فرماؤ اللہ تعالی انہاں کولو اپنے دین دا بہترین کملے اچھی کو آمین۔ حضرات میں احباب دے سامنے اج جڑا مضمون بیان کرنا چاہنا عظمت والدین، بزرگاں نے بھی عظمت والدین تے گفتگو فرمائی ہے۔ آندے ہونا ہر پھول دی خوشبو علیحدہ ہی ہوندی ہے، ایسے طرح ہی میں اپنے انداز اندر بیان کرنا ہے۔ میرے بزرگاں نے ماشاءاللہ بڑے پیارے موتی تو آنو سنا چل دے نے۔ آؤ ذرا اللہ تعالیٰ نے اپنے انبیاء کرام دے ذریعے اور سانو سبق دیتے ہیں کہ اپنے ماں باپ نال اچھا سلوک کرنا ہے، امی تے ابو دی خدمت کرنی ہے، اور ہر انسان دا دل چاہتا ہے کہ اللہ میں نو اولاد دے بھی۔ دعا فرماؤ اللہ جنہ کو اولاد نرینہ عطا فرمائے۔ شیطان دا غلبہ ہے کہ میں نو 3 دن تو بخار ہے، دعا فرماؤ اللہ تعالی شفا عطا فرمائے کہ میں تو انو قرآن سناوا، قرآن دے پکھیو آؤ اللہ دا قرآن سنا دے وا۔ اولاد دین والا کون ہے؟ اللہ۔ سنو قرآن، میرے اللہ اپنے قرآن پاک اندر اعلان کر رہے فرمایا للہ ملک السماوات، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغب لمن یشاء اناسا ویغب لمن یشاء الذکور۔ فرمایا دنیا جہان دیو لوگو تواڈا مالک اللہ، آسمان زمین بنان والا اللہ، آسمان زمین دا بادشاہ کون ہے؟ آسمان زمین دا بادشاہ میرا رب اللہ، یخلق ما یشاء، جنوں جو چاہے عطا کر دے، کسے دا زور کوئی نہیں۔ یہب لمن یشاء اناسا، میرا رب چاہے تیاں ہی تیاں دے چھڑے، وَیَہَبُ لِمَن یشاء الذکور، میرا رب چاہے پتر ہی پتر دے چھڑے، کہ کتے فرمایا او یزوجہ ذکرانا و اناسا، کتے رب چاہے رلوی بارش پا دے وے، اختیارات دا مالک اللہ، رب رحمان ہر چیز تے قادر ہے، ہر ماپیوں دا دل کر دے اللہ سانو بیٹے بھی دے چھڑے، ہر باپ دا دل کر دے رب مینو بیٹیاں بھی دے چھڑے۔ پھر رب دے نبی علیہ السلام تے اللہ نے قرآن اتاریا، فرمایا وَقَضَى رَبُّكَ وَقَضَى رَبُّكَ أَلَّا
کر چھڑیا آؤ نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں کوٹلی رائے ابو بکر دے رہنے والوں آؤ ذرا توجہ فرما لینا اللہ سونے قادہ فیصلہ کیتا ہی فرمایا اللہ تعبدو جدو عبادت کرنی ہے میری کرنی ہے جدو سجدہ ریز ہونا میرے اگے ہونا جدو جناب قیام کرنا میرے اگے کرنا حاجت روا کونے حاجت روا اللہ مشکل کشا اللہ بگڑی بڑھان والا اللہ ڈوبیاں تارنے والا اللہ یار تینو مینو روزیاں کھوان والا کون آئی ذرا توجہ فرمائی ذرا امام کائنات تیرا بڑے قرآن اتاریا فرمایا رب نے فیصلہ کر دیتا جیڑا میری نافرمانی کرے گا میرے حکمہ دی ناعدولی کرے گا جیڑا میرے ذات نال شرک کرے گا او بندہ نافرمان جہنم اندر سڑے گا اللہ فرمان دے لے میرے تے میرے رسول دے بعد رب نے دوسرا فیصلہ کیتا وہ کوٹلی والے تڑپ جائی ذرا فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اپنے امی تے ابو نال اچھا سلوک کرنا ایک آن والا آیا میرے آقا کو لے آیا تے آکے عرض کر دے اے سونے نبی جی آقا جی میرے ماں پیو تو آڈے تو قربان تھی دسونا میرے ماں پیو دا کی حق فرمایا ہو نارکا وَجَلَّتُكَ او یار آن والے سوالی گل سن لے تیری امی تیرا ابو تیرے واسطے جنت بھی لے تیری امی تیرا ابو تیرے واسطے دوزخ بھی لے آکے پوچھ دے آقا جی سمجھ کوئی نہیں آئی آقا فرمان دے لے اگر تو امی ابو نال اچھا سلوک کرے گا اینا دی تو بچھا دا جویں اللہ تیرا خیال کیتا تو اینا دا بڑا پیدا سہارا بن جائے گا اوے ویرو اینا بڑھیاں نال پیار کریا کر اینا چٹیاں داڑیاں والے نال محبتاں کریا کر بڑھیاں ماواں نال پیار کریا کر اوے ویرو پوچھو نہ کولو جنہاں دے بابل نظر نہیں چھے ہوتے اونا کولو پوچھو جنہاں دیا ماواں دنیا تے نظر نہیں آؤندیا یار اے اس زبان چو نکلے آئی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اے اس زبان چو نکلے آئی جنہیں چو کدی غلط نکلیا بولو کدی غلط نے نکلیا رب دا قرآن کہہ رہا وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى اے اس زبان چو نکلے آئی او نبی دی سیرت بھی اللہ بولو صورت بھی تے زبان بھی آلہ بلکہ میں تو اڈا جذبہ چیک کر دیوا آؤ ذرا میں ایک بڑا پیارا جملہ لکھ لے کے آیا مولانا اقبال قصوری کو رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے رحمتہ دا نزول فرما نبی پاک علیہ السلام دی سیرت تے سورت دے بارے انہیں ایک نعت لکھی سنا دیا فرما دینے سورت جہان لو سوہنی سورت جہان لو سوہنی سیرت قرآن لوگو سورت جہان لو سوہنی سیرت قرآن لوگو
فل کو ملائکہ آول فل کو فرشتے آول بان کے دربان لوگو آمینہ دا بیٹا علی آمینہ دا بیٹا علی موٹے تے کملی کالی ختم نبوت والی رب تو ہے شان پالی وہ جس تے درود پڑھدا خود رب رحمان لوگو تے گل بڑی سنن والی ہے نا جابر دی ہنڈی وچوں مجمیر جاون والا وہ جابر دی ہنڈی وچوں مجمیر جاون والا ترازو دا ٹائم آوے آ امت بخشاون والا وہ جابر دی ہنڈی وچوں مجمیر جاون والا ترازو دا ٹائم آوے آ امت بخشاون والا صدیق فاروق لیلہ صدیق فاروق لیلہ ونڈن گے جام لوگو تے گل بڑی سنن والی دینا ذرا میں ویکھنا کوئی زبان خاموش نہ رہے جملے آخری پڑھن لگے آوا رات معراج والی سلیمان جے بختہ والے رات معراج والی سلیمان جے بختہ والے صف وچ کھڑائے اللہ کوٹلی والے توجہ کری ذرا صف وچ کھڑائے اللہ یوسف جے تختہ والے آقا نو مصلا دے کے مدنی نو مصلا دے کے اوے آقا نو مصلا دے کے بنایا امام لوگو انہیں میرے محمد صلی اللہ آؤ ذرا توجہ فرما لینا اس نبی نے فرمایا اگر تو اپنی امی ابو نال اچھا سلوک کرے گا رب تینوں جنت دے چھڑے گا اگر امی ابو نال برا سلوک رکھے گا یار اگر نہ دے بڑھاپے دا سہارا نہیں بڑھے گا اے جناب انہوں مچا والے واڑے چو سواگے ایک چمچی پانی تو ترستے کئی بابے مر جاندے نے ہوندہ ہے کہ نہیں اللہ سانو آپ دے ماپیاں دا تابعدار بڑھے اچھی کو آمین آئی ذرا غور فرما لینا میں چہرے تو آڈے ویکھ رہے قرآن دیو پھوکیو قرآن دیو بلبلو آؤ قرآن دیا لینا لا دیوا اما یبلغنا عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما رب کائنات نے فرمایا اگر انہاں دوواں چوں ایک یا دوویں تو اپنے جناب زندگی اندر پالے انہاں نال پیار کرنا بلکہ اوف بھی نہیں بولنا اوف بھی سب تو چھوٹا لفظ اوف کوئی بندہ کوئی ایسا کام کر متھے تے ہتھ مار کے کہندا اوف یار میں جنا کراں تے میرے رب نے فیصلہ قاضا فرمایا اپنے ماں باپ کو اوف بھی نہیں بولنا آئی ذرا غور فرما لینا تے نال فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا
تے جدو بھی انہاں نال گل بات کرنی ہے، جدو انہاں نال گفتگو کرنی ہے، نہایت ہی اچھے طریقے نال گفتگو کرنی ہے، عزت نال گفتگو کرنی ہے۔ آؤ ذرا نوٹ فرما لینا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو لے کون والا آیا، آکے آندہ آقا جی، آقا جی، آقا جی میں کدے نال اچھا سلوک کرا، آقا جی میں کدے نال نیکی کرا، آقا سونے میں کدے نال پیار کرا، کدے نال محبت کرا۔ آقا علیہ السلام فرما دینے امو کا اپنی ماں نال زیادہ سلوک کرنا ہے، اپنی ماں نال پیار کرنا ہے، اپنی ماں نال محبت کرنی ہے۔ اے آندہ ثم آئیو، آقا کی دنال سلوک کرا، فرمایا اپنی ماں نال سلوک کرنا ہے۔ انہیں تیسری بار پھر سوال کیتا، آقا فرما دینے امو کا اپنی ماں نال اچھا سلوک کرنا ہے۔ انہیں چوتھی بار پھر پوچھ لیا، آقا فرما دینے ابو کا اپنے بڑھے بابے نال پیار کرنا ہے۔ اوہ نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں، آج نوجوانوں نے اے سمجھ لیا کہ ماں نالی صرف پیار کرنا ہے، ماں نالی محبت کرنی ہے، ماں نالی الفت کرنی ہے، بلکہ ایک حدیث دے سنانا چاہنا۔ یا رب دے نبی نے فرمایا اگر ویکھنا چاہندے ہو کہ تواڈے نال رب راضی ہے کہ ناراض ہے، اگر تسی اپنے باپ نو راضی کر لو گے رب آپ پہ ہی راضی ہو جائے گا۔ اگر تواڈا رب ناراض ہے نا جناب والا باپ، اگر تواڈا باپ ناراض ہے سمجھو کہ تواڈے تے رب رحمان ناراض ہے۔ آؤ ذرا توجہ فرما لینا، اس دنیا کائنات تے بڑے بڑے بد نصیب بھی آئے، اس دنیا کائنات تے بڑے بڑے بدکار بھی آئے، اس دنیا کائنات تے بڑے بڑے اچھے انسان بھی آئے۔ آؤ ذرا ایک نبی دا واقعہ سناوا، اے نادا نام حضرت نوح علیہ السلام ہے، کی نام ہے؟ اے نادا باپ جناب والا بیٹا رب دا نافرمان ہے، پیو رب دا نبی ہے، مرضیاں دا مالک کون ہے؟ مرضیاں دا مالک اللہ، اللہ اکبر کبیرہ۔ باپ اللہ دا فرما بردار، باپ رب دا نبی ہے، بیٹا رب دا نافرمان ہے، بیٹا جناب مندا نہیں باپ دیا، بیٹا مندا نہیں رب رحمان دیا۔ دعا فرماؤ اللہ سانو اپنی منن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت نوح علیہ السلام رب نے حکم دیتا نوح ایک کشتی تیار کر لے۔ جدو کشتی تیار ہوئی تے جناب والا رب دا عذاب چھوانا سی، کیوں قرآن کہہ رہا وَقِيلَ يَا أَرْضُ ابْلَعِي وَقِيلَ يَا أَرْضُ ابْلَعِي مَاءَكِ وَيَا سَمَاءُ أَقْلِعِي وَغِيضَ الْمَاءُ وَقُضِيَ الْأَمْرُ وَاسْتَوَتْ عَلَى الْجُودِيِّ وَقِيلَ بُعْدًا لِلْقَوْمِ الظَّالِمِينَ۔ اللہ دا نافرمانا تے عذاب آنا سی تے بیٹے نو کیا پتر آج کوئی رب دے عذاب کو لو بچ نہیں سکدا۔ یار جان دے ہونا کیڑا باپ ہے جیڑا ہتھی پتر مروا دے۔ یار ویکھیا کر جڑے بڈھے بابے جدو انہاں دے بڑھاپے دے سہارا جدو قبراں نو جاندے نے قبراں دا رخ کر دے نے، اے بابے چٹیاں داڑیاں والے یار روندے چلے نہیں چاہتے۔ یار میں تے لاکھاں نال ویکھیا اپنے بابل نو ویکھیا، میرا جوان بھائی جدو فوت ہویا میرا بابا روئی جا رہی ہے، میرا ابو
روئی جا رہا ہے اوے بیٹا واری تے ساڑی سی ٹور تو چلے آئے نا اس بابے نو کون سمجھائے ابو جی واریاں مقرر کرن والا کون ہے واریاں مقرر کرن والا اللہ جیڑا آئے انہیں موتیاں جناب والا موت اس کنجے چانا الموت قد ہولا کل نفس شاربوغا جڑا آیا انہیں موت دا جام والقبر باب کل نفس داخلوہا آؤ ذرا توجہ فرما لینا جڑا آیا انہیں بولو جانا ہی جانا آؤ ذرا توجہ فرما لینا ایک کون جا رہے ہیں امیر دادا جا رہے ہیں ایک کون جا رہے ہیں وزیر اعظم جا رہے ہیں ایک کون جا رہے ہیں فقیر اعظم جا رہے ہیں ایک کون جا رہے ہیں ویکھو فقیر بڑیا ملکاں دا والی جے ویکھو فقیر بنیا ملکاں دا والی جے چھڑی جاندہ دنیا اگلا سوالی جے چھڑی جاندہ دنیا اگلا سوالی جے کرم کماوے اللہ تائی اے جا رہے ہیں دنیا تو جا رہے ہیں آؤ ذرا پھر اگلے گل سنے آجائے پھر دیکھ کے غسل گل وچ کفڑی چاپائی لے او کروڑ پتیا لے او کوٹلی والیا لے او کروڑ پتیا تیری اے کوئی کمائی چھڑیے جاندے تینوں آج تیرے سکے پہنا تے پائیا کسے بھی ساتھ دیتا نہیں ایمان نہ دسو کوئی ساتھ دیندے کون جا رہے ہیں فقیر اعظم جا رہے ہیں وزیر اعظم جا رہے ہیں مشیر اعظم جا رہے ہیں ایس ایچ او جا رہے ہیں ڈی ایس پی جا رہے ہیں ایک کردہ سی گلہ بڑیاں قراریاں چھڑی کیوں جاندہ آج محل تے ماڑیاں زمین مربع نالے کوٹیاں کاراں پیاریاں دولت کوئی کام آئی نہیں آندھی دولت کم آؤ ذرا توجہ فرما لینا اینا بابے انل پیار کرنا محبت کرنی ہے نبی پاک علیہ السلام کو لے کون اللہ آیا آکے عرض کردہ نبی پاک علیہ السلام نو آقا جی رب نو زیادہ محبوب عمل کیڑے آقا نے فرمایا قال الصلاة لوقتها نماز نو دے وقت تے ادا کرنا بولو نماز نو اللہ سارو نمازی بڑھائے اینو جناب چہن نہیں آ رہا آقا جی اور کیڑا امر رب نو پسند ہے میرے آقا فرما دلے قال بر الوالدین اپنے والدین اللہ چاہ سلوک کرنا اپنے والدین دا احترام کرنا ہے یار تینو چنگی ماڑی تو روکن رکنا ہے یار ماپیاں دی قدم قدم تے مرنی ہے آؤ نظر توجہ فرما لینا تیسری گل نبی نے فرمایا جہاد فی سبیل اللہ کرنا ہے اللہ سانو شہادت دیا موتا نصیب فرمائے نبی پاک علیہ السلام دے گورا دی سن لو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی نام حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلے علقمہ دی جان نہیں نکل رہی علقمہ دی جان حلق جبھا چکی ہے یار فکر کر لے جدو تیرا کوٹو لگ جانا ہے دنیا دیا دولتاں تیرے کم نہیں آنیا آج آنا ہے میں سکے پرانا نہیں بھول دا آج آنا ہے میں باپنا نہیں بھول دا آج آنا ہے میں مانا نہیں بھول دا آج آنا ہے میں امام مسجد نہیں بھول دا آنا ہے میں پیڑ دا بڑا لمبردارا یار نالج کریا کرے جنا کریا کر تے بولنا تے بڑی پیاری گل کر گیا اور کیڑی شیخی تے کرے ود ود گلہ
کیڑی شیخی تے کرے ود ود گلاں او کیڑی شیخی تے کرے ود ود گلاں ہونا مٹی نال مٹی اکات تیری کدی ملک بننا ملکو کدی ملک بننا کدی خان بننا اینا گلہ نال ہونی نہیں ہو نجات تیری اوتے عملان دے سودڑے یاد رکھی اوتے عملان دے سودڑے یاد رکھی اوتے پوچھنی نہیں کسے ذات تیری حضرت توجہ فرما لینا موہ سونا بولیا کر موہ مٹھا بولیا کر او بلا ہووی موہ سونا بولیا کر او بلا ہووی بتا اوتے ہوئے نا ملاقات تیری موہ سونا بولنا چاہیے اللہ سانو پیار ایک دوجہ نہ کرن دی توفیق عطا فرمائے آؤ میں گل سنا رہا تھا حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا نو پتا چلے حضرت علقمہ بیمار ہو گئے موت دی کشمکش اندر میرے آقا تشریف لے کے آئے میرے آقا فرما دے علقمہ کی گل فرمایا علقمہ دی مائے دیتے ناراض علقمہ دی مائے دیتے ناراض حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ دی ماں نے بلایا حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ آؤ ذرا نوٹ فرما لینا حضرت علقمہ دی امی نو بلایا فرمایا ماں جی انہوں معاف چا کر دے وہ ماں دی آقا میں انہوں معاف نہیں کرانگی انہیں میں انہوں بڑا ستایا ہے وہ ماپیاں دے گستاخو جڑے ماپیاں دے گستاخو یار آج توبہ کر لے اسے مسجد بیٹھ گئے یار مانے تے تیری تو پچھاندہ خیال کیتا باپ نے خود ریڑی لگائی تیرا خیال کیتا میرا پتر اچھا ہو جائے گا اچھے ہو دیا تے جائے گا لیکن تو اس ماں باپ دا مل کوئی نہیں پایا آئی ذرا توجہ فرما لینا امام کائنات علیہ السلام نے مانو کیا ماں جی اللہ نو معاف چا کر چھڑو فرمایا آقا میری گل نو ترجیح نہیں دیندہ سی آقا میری گل نو اے جناب موافقت نہیں کردہ سی اپنی بیوی دیا مردہ سی اور ویرو بیوی دیا مرلو بیوی دے حق بیوی نو دیو ماں دے حق ماں نو دیو بہن دے حق بہن نو دیو باپ دے حق باپ نو دیو پہنا پائیاں دے حق پہنا پائیاں نو دیو یار میں لڑائیاں پوان تے نہیں آیا میں تے اصلاح معاشرہ لے کے آیا تیری آپ دی اصلاح کرن واسطے آیا حضرت علقمہ جدو ماں نے کیا میں معاف کوئی نہیں کرنا یار ذرا ماں دا دل تک کیا جے میرے آقا فرما دینے او بلال ذرا لے کے آؤ لکڑیاں کٹیاں کرو آقا جی لکڑیاں کی کرنیاں فرمایا علقمہ نو ویچ پھینکنا ہے علقمہ سڑدہ رہ گائیں دی جان تے نکلنی کوئی نہیں علقمہ دی جان نہیں رہ گی ماں چل دلال بولی آقا کی کرو گے فرمایا علقمہ نو چلاوا گے فرمایا تسی گواہ بن جاؤ میں علقمہ نو معاف کر چھڑے آئے یہ دل ہے ماں دا آؤ ذرا آخری گل سن لو ذرا امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام رب دیا مرضیاں ایک بیٹا ابراہیم نے باپ دی خدمت کی تھی اپنے باپ آزر نو طریقہ اندر تاریخ لکھے آئے نا قرآن آزر بیان کر دے رب دا قرآن آزر بیان کر دے جدو انہ دے ابراہیم دے باپ نے کیا پتر لَأَرْجُمَ لَكَ وَاغْجُرْنِي مَلِيًّا کرو نکل جا نیتے پتھر مار مار کے تینوں مکا چھڑاں گا حضرت ابراہیم نے باپ دی گستاخی کوئی نہیں کی تھی بلکہ کیا سلام سأستغفر لك ربی إِنَّهُ كَانَ بِي حَفِيًّا باپ دی گستاخی نے کی تھی سلام مرد کر کے کرو چلے گئے آج رب نے اسماعیل بیٹا دیتا اللہ سونے جنہ دیا چولیاں خالی نے اللہ انہوں نے بیٹے عطا فرما اسماعیل جیسے نیک پتر عطا فرما ربا سونے میرے بھائی فیصل بھائی ناصر تے بھائی قیصر میرے تو تینوں بھائی میرے بڑے اللہ سونے بیٹے عطا فرما اچھی کو آمین آئی ذرا غور فرما لینا آج اسماعیل جوان ہو گیا اسماعیل دی جناب شادی ہو گئی رب دے حکم نال حضرت ابراہیم علیہ السلام نے بچپن اندر جنگلہ اندر چھڑیا یار ازمیشہ جاؤں پریشان نہیں ہونا یار تینوں تکلیف پریشان نہ ہویا گھر رب دے نبیانوں بڑیاں تکلیف آئیاں وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُ رب نے اپنے نبی ابراہیم نو آزمایا جدو آزمایا تے پورے 100/100 نمبر لے کے حضرت ابراہیم علیہ السلام پاس ہوئے تے رب نے مقام دیتا وَاتَّخِذُوا إِبْرَاهِيمَ مُصَلَّى رب نے جناب والا مصلی عطا فرمایا حضرت توجہ فرما لینا آج آئی باپ دی اینا خدمت کی تھی آج اینا دا جناب واری آ گئی جیسا بیجو گے ویسا ہی کٹ لو گے انہاں اپنے باپ جڑا انہاں دا باپ اللہ دا نافرمان انہاں دی قدر کی تھی آج انہاں دی واری آ گئی جناب بے والا سنیا جڑی گل میں سمجھانا چاہ رہے ہیں اے جناب بیٹے اسماعیل دی شادی ہوئی بابا جی آئے نا بابا جی آ کے دروازہ کھڑکایا اللہ تعالیٰ دی نعمت ہوندی جے اللہ کسی نو نیک بیوی عطا کر دے بلکہ میں نے نبی علیہ السلام دی ایک حدیث یاد آئی نبی پاک نے فرمایا آدمی واسطے بہترین خزانہ ان دی بیوی ہے اگر بیوی ہوئے نیک بندے دی دنیا ہی جنت ہے اگر بیوی ہوئے بدکارہ تے گناہگار نیک نہ ہوئے دنیا تیو دے واسطے جہنم پڑ جاتی حضرت ابراہیم علیہ السلام آئے آکے دروازہ کھڑکایا حضرت ابراہیم علیہ السلام نے جنابے والا باز دیتی او بیٹا اسماعیل بیٹا آج بابے دا بڑا دل کر دئی تینوں ملا لو لیکن حضرت ابراہیم علیہ السلام اے جنابے والا شکار نو گئے ہوئے نے اللہ اکبر اللہ بابا جی آندے نے بیٹی تیرا کی حال ہے تو آڈا گزارا کی میں چل جا آکھن لگی بابا کوئی حال نہیں چاجدہ آکھن لگی بابا کوئی حال نہیں چاجدہ نیت کنالی نال ٹھوٹا پہ آواجدہ نیت کنالی نال ٹھوٹا پہ آواجدہ جے ملے شکار ساڑا پیٹ پہ راجدہ نیت فاقے فاقہ ساڑے تائی اللہ اکبر کبیرہ آؤ ذرا توجہ فرما لینا امام کائنات جناب محمد اچھی کو صلی اللہ علیہ وسلم
सल्लल्लाहु अलैहि वसल्लम। जरा तवज्जो फरमा लेना, बाबा जी नूं आपदा हाल पई दस दिए। आंदी साडा ते कोई हाल नहीं, फाके ते फाका है ना, जे शिकार लभ जाए ते रज के खा लेने आ, जे ना लभे ते भुखा ही सो जाने। ना शुक्री ओए सोने मैं ते कहा करना कर शुक्र रब दा हर हाल अंदर। ला इन शकर तुम ला ज़ीदन्नकुम, रब दा शुक्र तू करदा जा, रब दा शुक्र करदा जा, रब तेनू ज़्यादा ही देंदा जाएगा। हजरत इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम जनाबे वाला घर सामने आए, हले गली मुड़े ने ते दूरों ही लग पे ए ते खुशबू मेरे अब्बे दी जाप दी। हजरत नू तांग है सी मिलने दी बाप दी। घर आउंदे ते पुछदे दसो हस्ती कोई आई आ, मापियां दी खुशबू अल्लाह, मापियां दी खुशबू अल्लाह वक्री बनाई आंदी है उसनू जिस दे दिल दी सफाई। मापियां दी खुशबू अल्लाह वक्री बनाई। ते घर आए अपनी बीवी नू पुछया नी कर्मा वाली अज कोई आया होवे, अज कोई आया होए दस खां जरा। आंदी आया सी एक बुढ़ा जिहा बाबा, दाढ़ी लाल हलाती रंगी, ओ नाम इब्राहिम सी। प्यारो ते शौको तुहानू कहंदे सलाम सी। विंगी चुगाट कोई गल समझाई आ, मापियां दी खुशबू अल्लाह, जी बोलो मापियां दी खुशबू अल्लाह वक्री बनाई। हजरत इस्माइल अलैहिस्सलाम फरमांदे ने नी कोई चोनू रोटी पानी खिलाया होए, कोई ओनू पानी पूछया होए। आंदी मैं ते कोई नहीं जनाबे वाला पूछया, ना मैं रोटी खवाई है ना जनाबे वाला पानी, मैं ते अंदरों ही कह दिता हूं घर नहीं है ना। हजरत इब्राहिम अलैहिस्सलाम दी अखां डुल पईयां, यार बेटा होए इस्माइल जैसा होए, बेटा होए इब्राहिम जैसा होए। अखा डुलिया ते बड़ी प्यारी मौलाना गल कर गए, जानी बदबख्त होते अबू हमारे सी, जानी बदबख्त होते अबू हमारे सी। अग विच चाल ला गए, अग विच चाल ला गए, रब दे प्यारे सी। गर्दन ते छुरी मेरी, मेरी गर्दन ते छुरी ओदे हुक्मो चलाइया। मापियां दी खुशबू अल्लाह वक्री बनाइया, पर आउंदी है उसनू जिस दे दिल दी सफाइया। हजरत इस्माइल फरमांदे ने नी बदबख्त ओ ते मेरा बाप सी, तू ओदियां खिदमतां करके रब दा जन्नत लैना सी, तू ओदियां खिदमतां करके रब दा जन्नत खरीदना सी। तू ते ओदियां ना फरमानियां कीतियां, ओ ते रब दा नबी एडा नबी आला जिन्ने अग्गां छाला मार छड़िया, अपना घर बार छड़ चलिया। हजरत इस्माइल फरमांदे ने ओ विंगी चगाड़ तू है, जा अपना जुल्ली बिस्तरा गोल कर, मेरे वल्लों तू फारग है। और निकाह कीता रब दे प्यारे ने, और निकाह कीता रब दे प्यारे ने। साल को पिछों फेरे बाबा जी ने मारे ले, आके वेखे पुत दे महल ते चुबारे ने। दिती आवाज पुत्र ताई, बीवी बड़ी लेके आके आप पुत्र थोड़ा गुजारा किवें हो रहा है। बीवी आंदी बाबा जी तुहानू दसनी आ जरा, पहले आपदियां खिदमतां दे ते मौके देवो। ओए नौवां नौवें विवाद हो रहा यार, जड़ी
धी भैन अपने सोहरे दा ख्याल करेगी, अपनी सस दा ख्याल करेगी, ओदे जनाब ससुराल वाले उन्होंने दुआवां देणगे। ये आंदी है जरा तवज्जो फरमा लेना, आंदी की है लोकी खावन अनाज असी गोशत उड़ावंदे रब दे एहसान सातो गिले ना जावदे। दुआ फरमाओ अल्लाह मौलाना शरीफ दी कब्र ते करोड़ा रहमतां दा नुज़ुल फराए। इंशाअल्लाह फिर कदी कुरान हदीस सुनावांगे ज़्यादा। अल्लाह ताला साडा सफर कबूल फरमाए। आउज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इलाहुकुम इलाहुन वाहिदुन ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। या मेरे अल्लाह जिन्ने आए ने सबना दे गुनाह माफ फरमा। अल्लाह साडा बयान करना इन्हां दा सुनना अल्लाह सानू सारे नु अमल करने वाला बना। या इलाहुल आलमीन अल्लाह जो टूटे फुटे लफाज तालिब इल्म ने अल्लाह इन्हां दे सामने बयान कीते ने अल्लाह अपनी बारगाह दे अंदर कबूल फरमा के साडे सारे दी नजात दा ज़रिया बना। अल्लाह कुरान दे नूर नाल साडे सीनियां नु मुनव्वर फरमा। अल्लाह इस भाई तनवीर साहब ने प्रोग्राम रखा, अल्लाह सोने इन्हां दी वालदा बीमार है, अल्लाह शिफा अता फरमा। अल्लाह और मेरे अल्लाह सोने इस मस्जिद दे इमाम साहब खतीब साहब कारी याह्या साहब दी जिंदगी दराज फरमा। अल्लाह इस मस्जिद नु आबाद फरमा, रहिंदी दुनिया तक आबाद फरमा। अल्लाह भाई सैफ साहब रायविंड तो आए, अल्लाह इन्हां दा आना कबूल फरमा। अल्लाह तू इन्हां सारे दे नाम भी जानना है, इन्हां दे घराने भी जानना है, अल्लाह इन्हां दी शक्लां भी तू जानना है। अल्लाह इन्हां सारे गुनाहां तो माफियां दे कलम फेर दे। अल्लाह इन्हां दे मैनू नाम दा नहीं पता, मालका बड़ी मुहब्बत करदे ने अल्लाह कुरान नाल। अल्लाह इन्हां सारे नू कुरान दे नूर नाल इन्हां दे सीने मुनव्वर फरमा। अल्लाह मेरे बुजुर्गां ने बयान किया, अल्लाह मेरे को की होना है बयान, अल्लाह मेरे बुजुर्गां ने बयान कर दिता। अल्लाह सानू बुजुर्गां दी गल ते और कुरान हदीस दी गल ते अमल करने वाला बना। अल्लाह हाजी अबू बकर सिद्दीक साहब नू और ज्यादा तरक्कियां अता फरमा, कुरान सुनाने वाला बना। अल्लाह इस पिंड दे अंदर बड़े हाफिज रहंदे ने, अल्लाह बड़े कुरान दे कारी रहंदे ने, अल्लाह मर्द भी रहंदे ने औरतां भी रहंदियां ने। मालका उन्हां बच्चियां नू इन्हां सारे वास्ते सदका जारिया बना दे। अल्लाह ए पिंड वाले इत्थों अल्लाह पढ़ के साडे लाहौर नू चमकाई बैठे। अल्लाह सोनिया उन्हां दे सदके न सारे नू मालका सोनिया सदका जारिया उन्हां नू बना दे। या अल्लाह सानू अपने नबी दे हौज़े कौसर दा पानी नसीब फरमा। या मेरे अल्लाह 5 वक्त दा नमाजी बना। अल्लाह बैतुल्लाह दी हाज़री नसीब फरमा। अल्लाह भाई अदनान मेरे नाल आए ने कारोबार अंदर मालो जान अंदर बरकत नाज़िल फरमा। अल्लाह मेरे भाई ये वीडियो वाले अल्लाह अब्दुल हमीद साहब आए माँ बाप दी शान कर कर अंदर पहुंचान के अल्लाह इन्हां दा वीडियो बनाना कबूल फरमा। शाह इन्हां मेरे नाल प्यार फरमाया, तू इन्हां नाल प्यार फरमा। अल्लाह इसे तरह मैं आंदा रवां, अल्लाह मैं इन्हां नू कुरान सुनांदा रवां। अल्लाह सोनिया मेनू सेहत वाली ईमान वाली लंबी जिंदगी अता फरमा। अल्लाह जिन्ने साडे प्यारे फौत हो गए ने सबना दी कब्रां नू जन्नत दे बाग बना, जन्नत दे बगीचे बना। मेरे भाई दी कब्र नू जन्नत दा बाग बना। मेरी अम्मी अब्बू नू सब्र जमील अता फरमा, सेहत वाली लंबी जिंदगी अता फरमा। या मेरे अल्लाह साडे मुल्क पाकिस्तान दी हिफाजत फरमा, हाल ते रहम फरमा। या मेरे अल्लाह अल्लाह सोनिया मैं बड़ियां हदीसां सुनान वास्ते आया सी, मालका तबीयत ने भी साथ नहीं दिता, टाइम ने भी साथ नहीं दिता। अल्लाह सोनिया इन्हां सारे नू माफ फरमा, आज दा बयान करना कबूल फरमा। सुबहान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन।